لیے کیوں نہ کہوں مدنی میٹھے من ٹھار تو نبیاں دے صحیح سردار تو سوہنے دے ایک ایک یار تو قربان جاواں میں چڑ چڑ کے خالق نے دیتے محبوب کو محبوب حال ہیرے تے موتی چمک دے نوری ستارے خوب حال ہو یا اندھیرا دور ہے جگ نور تو پر نور ہے اس نور دے لشکار تو قربان جاواں میں صدیق جے سچے یار تو فاروق جے جلار تو عثمان تے کرار تو قربان جاواں میں صدقے صحابہ پاک تو اگلا جملہ بھی صدقے صحابہ پاک تو سوہنے دی آلت ہار تو پیارے حسین ابن علی دلدار دے دلدار تو سب دے قدماں دی مٹی چم چم کے پاواں وچ اکھی قدماں دی دھوڑے غبار تو قربان جاواں میں